چشم ہووے تے میں مرشد ویکھنا رجاواں اتنا ڈٹھیا مینوں صبر نہ آوے تے میں ہور کندے ول پجاواں مرشد دا دیدار حضرت باہو مینوں لکھ کروڑاں جہاں مرشد دا دیدار حضرت باہو تے مینوں لکھ کروڑاں جہاں صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ کملی والے دا جو جشن مناون گے ایک دن سونے دے روزے تے جاون گے آخو سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری ماشاءاللہ دیکھو نا علماء جڑے بھی سرکار دے دین نال محبت کردے نے ساڈے وچ بہت ہی خوبصورت آواز جناب محمد علی شاہ حماسی صاحب آپ تشریف لائے نے ان کا میں دل کی اتھان رہی سے خوش آمدید کہنا با اور جن بھائیوں نے محفل سجائی بھائی محمد عارف نعمت رحمت چشتی جنہوں نے سرکار کی بادم سجائی ان کی طرف سے بھی ان کو میں خوش آمدید کہنا با تاکہ دیکھو نا ہر علماء سارے سرا دا تاج ہر علماء عزت دینا سارا حق بنتا ہے چاہے کوئی جہیا بھی ہمیں اپنے پنڈ دا ہے کوئی تو ہوندا ہے کوئی شہر دا ہے آج تو ممبر میرے رسول دا کھلوتا ہے نا سرکار دے مسجد دی امامت کردا پیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ کملی والے دا جو جشن مناون گے ایک دن سونے دے روزے تے جاون گے کملی والے دا جو جشن مناون گے ایک دن سونے دے روزے تے جاون گے کاروان سجاون گے نال چھلیاں ملاون گے کاروان سجاون گے نال چھلیاں ملاون گے لجپال آقا دا جشن مناون گے ایک دن سونے دے روزے تے جاون گے ایک دن سونے دے روزے تے جاون گے گل نہیں دولت دی ساری کھیڑ نصیباں دی سن دے آقا فریاد غریباں دی سن دے آقا فریاد
دے روزے تے جاون گے کملی والے دا جو جشن مناون گے ایک دن سونے دے روزے تے جاون گے لوکو لج پالے نبی دنیا تے آیا خانہ کعبہ جھک کے نسیس نوایا لوکو لج پالے نبی دنیا تے آیا خانہ کعبہ جھک کے نسیس نوایا بندے تے کی پتھر ہن کلمہ سلاون گے بندے تے کی پتھر ہن کلمہ سلاون گے ایک دن سونے دے روزے تے جاون گے ایک دن سونے دے ماشاءاللہ ماشاءاللہ شوق صاحب نے روح